بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رحمت للعالمین وخاتم الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ببركته إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. درود و سلام جدو پڑھیا جائے نا انج جھوم جھوم کے پڑھیا کرو کہ مدینے والا آمینہ دلال خوش ہو جائے. جڑے درود پڑھ دینے وقت بڑا قلیل ہے، میں گل کرنی تے نہیں سی، لیکن تہاڈا ایڈا ٹھنڈا سلام دیکھ کے میرا دل کردا ہے کہ تانوں سرکار دا فرمان سناواں تے جلدی جلدی سناواں تاکہ میں اپنا موضوع بیان کرنا ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر جلوہ کرنے چار بندے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چوں آندے نے. ایک گل سعادت الدارین دے اندر لکھی ہوئی. چار بندے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے. حضور مسجد نبوی دے اندر جلوہ گر نے. تین بندے مسجد دے ایک کونے تے ایک سائیڈ تے ہو کے بیٹھ جاندے نے. ایک بندہ ذرا پیچھے ہٹ کے او نکرے لگ کے بیٹھ جاندا ہے. جڑے تین بندے نے انہاں وچوں ایک بندہ بڑی کالی نال بولدا ہے حضور اے بندہ چور ہے. کی کہندا ہے؟ اے بندہ چور ہے، حضور کے ہاتھ لا دیو، چوری دی سزا ہے دا ہاتھ کاٹ دیتا جائے. حضور اے بندہ چور ہے، اتوں چوری کرتا پھڑیا گیا. چشمدید گواہ سرکار نے ویکھیا غلام بڑا پریشان ہے، اکھاں چوں آنسو نے، چہرہ دے رنگ متغیر ہے. ایک نکرے ہو کے چہرہ بنا کے رونا والا، اکھیاں چوں جناب آنسو جڑے نظاروں قطار جو ہے وہ رو رہے ہیں، آنسو بہ رہے ہیں. کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جدوں اپنے غلام وال ویکھیا نا، او بیلیا اے کہندے نے تو چور ہے، اے کہندے نے تو چور ہے. تو عرض کردا سونا پھر انہاں کول پوچھو تہاڈے کول ثبوت کی ہے؟ وہ کہنے لگے ساڑھے کل ثبوت ہے. دو بندے جڑے حضور میرے نال بیٹھے نے، یہ چشمدید گواہ نے. اسی انہوں اتوں ویکھیا ہے کہ اونٹ پھڑ کے تے چوری کر کے لے کے پیا جاندا سی تے اسی انہوں اتوں پھڑ لیا تے تہاڈی بارگاہ چ لے آئے ہاں. تے اس طرح کرو ہونے دا ہاتھ فٹافٹ وڈ دیو
کیونکہ یہ چور ہے جرم ثابت ہو گیا 2 گواہ بھی پیش کر دیتے ہیں سرکار نے جدوں دل ویکھیا نا تے وہ رو رہا ہے تے جناب چہرے دا رنگ بدلیا ہویا تے پسینے نال شرابور سرکار نے جدوں انج نظر فرمائی تے فرمایا بیلیاں ہن دس تو کی کہنا ہے اے تے کہندے نے تو اٹھ چوری کیتا ہے تو عرض کردا سونیا اے تے ایک اٹھ دی گل کردے نے تختے سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا سرکار کی گلی میں سونیا یہ تو ایک اونٹ کی گل کرتے ہیں کہ میں ایک اونٹ چوری کیتا ہے آقا نانا میں تیرے درد ٹکڑیاں دے پلنے والا بکاری تیرے درد ٹکڑیاں دے پلنے والا بکاری حضور تواڈے درد ٹکڑے ملتے ہیں اسی انہاں نوں تناول کر کے اپنی زندگی نوں گزر بسر کرتے ہیں اپنی زندگی دا گزارا کرتے ہیں سونے تیرے درد ٹکڑے کھاتے ہیں سونے ایک اونٹ کی گل کرتے ہیں تختے سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا سرکار کی گلی میں حضور نے فرمایا بیلیا دلیل کی ہے تیرے کول ثبوت کی ہے انہوں نے کول کے 2 گواہ نے تو بطور گواہ کیوں پیش کرے گا اب صحابی دا عقیدہ دیکھنا صحابی دا ایمان دیکھنا کہ صحابی دا ایمان کی ہے عرض کرتے ہیں سونیا میں جاننا وا تسی جانوراں دی بولیاں میں جان دے حضور میں جاننا وا تسی جانوراں دی بولیاں میں جان دے حضور اس اٹھ کو بلایا جائے اس اٹھ کو تسی پوچھو کہ مالک کون ہے چور کون ہے فیصلہ ہو جائے گا سرکار نے کیا کہ چلو جی اٹھ کو لے کے آؤ اٹھ حضور دی بارگاہ میں پیش کیتا گیا سرکار نے فرمایا بیلیا دس بھی تیرا مالک کون ہے تے چور کون ہے تیرا مالک کون ہے تے چور کون ہے تو اٹھ فٹافٹ حضور دے کنا دے قریب اپنا منہ لے کے آندا ہے جلدی جلدی نال کچھ اپنی زبان دے اندر بول بڑھاندا ہے تے حضور دا چہرہ مسکرا اٹھتا ہے حضور مسکرا پہ جدوں حضور مسکراندے نے پھر جڑے رحمت دے موتی برساندے نے صحابہ دے چہرے بھی کھل جاندے نے ادھروں حضور مسکرائے نے ادھروں صحابی دے چہرے اتے مسکراہٹ آئی ہے او پسینہ جڑا او خشک ہو گیا آنسواں دی لڑیاں رک گئیاں حضور نے پوچھا بیلیا اے اٹھ کے کہنا ہے کہ میرے تہجد گزار میرے پرہیزگار میرے نمازی متقی مالک دے ہاتھ نہ بڑھنا سونیا اے تینے دے منافق نے سبحان اللہ سونیا اے تینے دے منافق نے میرے متقی پرہیزگار تہجد گزار دے ہاتھ نہ بڑھیا جائے سونیا اے تینے دے منافق نے اب بات یہ ہے کہ اونٹ ایک جانور ہے اور یہ جو منافقت ہوتی ہے پیار محبت ہوتا ہے اس کا تعلق دل کے ساتھ ہوتا ہے یہ چیزیں ظاہر نہیں کی جا سکتی کہ یہ محبت یہ ایک کیفیت کا نام ہے اور یہ کیفیت کا تعلق جو ہے وہ دل کے ساتھ ہے اب جب وہ اونٹ نے گواہی دی وہ تینوں پریشان ہو گئے کہ کون ہار گئے تو اونٹ نے کہہ دیا کہ یہ منافق ہیں اب دیکھیں اونٹ کی بصارت کتنی تیز ہے نفاق کا تعلق ہے دل کے ساتھ اونٹ نے ان منافقوں کے دل میں چھپے ہوئے نفاق کو دیکھ لیا سمجھ نہیں بات آئی آپ کو لوگ کہتے ہیں کہ حضور کو دیوار کے پیچھے کا علم نہیں لوگ کہتے ہیں اس قدر بے باک ہو جاتے ہیں اس قدر گستاخی پہ اتر آتے ہیں سرکار کو یہ نہیں پتا تھا سرکار کو وہ نہیں پتا تھا میں کہتا ہوں تم سرکار کی بات کرتے ہو ارے سرکار نے جو جانور رکھے ہیں ان کی جو سواریاں ہیں سرکار کے جو صحابہ ہیں صحابہ کی جو سواریاں ہیں ان کے علم کا یہ عالم ہے اگر کسی کو دیکھ لے ان کے دل میں چھپے ہوئے نفاق کو بھی بتا دیتے ہیں تو ارے سرکار کے علم کا کیا عالم ہوگا ارے جن کے غلاموں کی سواریوں کے علم کا یہ عالم ہے اس محبوب کے علم کا کیا مقام ہوگا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سرکار نے فرمایا چلو بھائی نکلو اتھوں میرے غلام دے ہاتھ بڑھانا چاہتے ہو چلو نکل جاؤ اٹھ کے چلے گئے ہن او جڑا غلام روندا پیا سی سرکار نے فرمایا بیلیاں نیڑے تے آنا نیڑے آ او ڈردا میں تھوڑا جا کٹھے اگے آگے بیٹھ گیا مطلب بے ادبی نہ ہو جائے سرکار دی بارگاہ تھوڑا جا اگے بیٹھ گیا سرکار نے فرمایا نہیں تھوڑا اور نیڑے آ اے جڑے درود پڑھتے ہیں نا سرکار
بننا چاہ رہے ہیں؟ سرکار نے فرمایا بیلیا قریب آ جا میرے پیارے قریب آ جا. وہ تھوڑا اور قریب ہوا. سرکار نے فرمایا نہیں تھوڑا اور قریب آ. راوی لکھتے ہیں سرکار نے اتنا قریب کیا کہ اس غلام کے گھٹنے سرکار کے گھٹنوں سے ملنے لگ پڑے. سرکار نے اتنا قریب کر کے یوں اپنا دستے اپنا جو ہے وہ دستے شفقت اس کے کندھے پہ رکھا اور فرمایا بیلیا ایک گل تے دس کرنا کی یہ جانور بھی تیرے جڑی عبادت گزاریاں دی گواہیاں پہ دے دے. سبحان اللہ سبحان میری تیری عبادت ہے ملے میری تیری عبادت کی گواہی تے ملے کا تیسرا بندہ کوئی نہیں دیتا. لیکن سرکار کے صحابہ کا یہ عالم ہے. فرمایا کون سا کام کرتے ہو کہ تیری عبادت گزاری کی تیری پرہیزگاری کی تیری دیانتداری کی تیری ایمانداری کی گواہیاں یہ جانور دے رہے ہیں. سبحان اللہ. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. زندہ آباد. کہا کہ بھئی بتاؤ کون سا کام کرتے ہو. بیلیا دستے سے کیڑا کام کر. میں کدی اردو تے کدی پنجابی تاں بولنا کہ پتہ نہیں تانوں اردو سمجھ آندی کہ پتہ نہیں پنجابی سمجھ آندی. میں 2 منٹ پنجابی بولنا تے جے تسی ٹکا کے سبحان اللہ کی تے میں سمجھاں گا کہ پنجابی سمجھدے نے. موڑ میں 2 منٹ اردو بولاں گا تے پھر جے تسی ٹھنڈے رہے تے میں سمجھاں گا نہیں پنجابی بولنی. اچھا جی سرکار نے فرمایا بیلیا کام کی کرنا ہے. جانور بھی تیری عبادتاں دیاں گواہیاں دیندے نے. عرض کیتی سونیا کوئی لمیاں چوڑیاں عبادتاں نہیں کوئی لمے چوڑے سجدے نہیں کوئی راتاں دے ایڈے قیام نہیں. سونیا بس ایک کام جڑا نا میں پکی روٹین نال کرنا. اس دے اندر میں کدی کوئی کوتاہی نہیں آن دیتی کدی کوئی کمی نہیں آن دیتی. حضور جدوں اٹھنا وا تاویں تواڈے تے درود پڑھنا. سبحان اللہ. حضور جدوں بہنا وا تاویں تواڈے تے درود پڑھنا. حضور جدوں اپنی سواری تے سوار ہونا تاویں تواڈے تے درود پڑھنا. سواری تو اترنا تاویں تواڈے تے درود پڑھنا. باہر بازار کسے کام نو جانا راہ وچ تواڈے تے درود ہے. واپس آنا تاویں تواڈے تے درود ہے. سونے جدوں بھی ٹائم ملدا ہے جس ویلے جڑا بھی کام کرنا سونے پہلے تواڈے تے درود پڑھنا. سبحان اللہ. درود پڑھنا وا. سرکار نے فرمایا بڑی گل ہے بیلیا ایسے کام تے پکا رہی جویں اللہ نے تینوں دنیا دی بڑی وڈی مصیبت تو بچایا ہے ایویں درود پڑھتا رہے گا تے اللہ آخرت دی مصیبتاں تو بھی بچا لے گا. تو پتہ ہے چلیا کہ جدوں بندہ سرکار تے درود پڑھدا ہے پھر جانور بھی اس بندے دیاں عبادتاں دیاں گواہیاں دین لگ پیندے ہیں. درود ایسی عبادت ہے تے تانوں پڑھن دا کیا تے تسی مٹھے مٹھے لگے ذرا ہن کھچ کے پڑھو ذرا. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا محبوب رب العالمین. جڑے جدا کھاندے نے اوندا ہی گاندے نے. ہر کسے دے مقدر دی گل نہیں کہ سرکار دے نام دیاں محفلاں سجا کے بیٹھے. اے بڑے نصیب دی گل ہے. جڑا جنا کھاندا ہے اسے دا ہی گاندا ہے. کسے نو گرانٹ آندی ہے امریکہ تو امریکہ دے گن گاندا ہے. کسے نو ملدے نے ڈالر تے کسے نو ملدے نے ریال تے انہاں دیاں گلاں کردے نے ساڈا لنگر تے مدینے والے دربار تو آندا ہے. سبحان اللہ. تے جدا جدا لنگر مدینے والے دربار تو آندا ہے میرے نال ہاتھ چک کے تے مل کے ذرا ایک شعر پڑھ لوے. تیرا کھانا میں تیرے گیت گاواں رسول اللہ. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ.
رسول اللہ تیرا میلاد تیرا میلاد میں کیوں نہ منایا رسول اللہ تیرا کھانا میں تیرے گیت گایا رسول اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود اللہ محدود سرکار مدینہ تاجدار قلب وسینہ ہمیں بے کساں والی دو جہاں حسن کائنات باعث موجودات حبیب خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی پاک بارگاہ اقدس کے اندر درود و سلام کا ہدیہ تحفہ نذرانہ عرض کرنے کے بعد سامعین محتشم اسٹیج کی زینت علماء اکرام اور پنڈال میں تشریف لانے والے عاشقان رسول اور اس بزم کو سجانے والے تحریک لبیک پاکستان کے کارکنان کو میں دل کی اتھاہ گہرائیوں سے جو ہے وہ مبارکباد پیش کرتا ہوں کہ جنہوں نے اس گاؤں کے اندر اس بستی کے اندر سرکار کی ختم نبوت کے نام کے اوپر ایک جو ہے وہ محفل کا انعقاد کیا بڑی مبارکباد کے مستحق ہیں کیونکہ یہ کام کوئی عام کام نہیں ہے یہ طریقہ کوئی عام طریقہ نہیں ہے یہ سنت صحابہ ہے سرکار کی ناموس کے اوپر پہرا دینا یہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کی سنت مبارکہ ہے عزیزان محترم میں تواڈے سامنے قرآن مجید فرقان حمید وچوں جڑی آیا کریمہ دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اگر میں اس دا شان نزول تے تفسیر وغیرہ بیان کرنا چاہواں تے وقت بڑا قلیل گزر جائے گا مفہومی دا ترجمہ مختصر جی گل تواڈے سامنے رکھنا اس آیا کریمہ دے اندر خالق کائنات نے مالک کائنات نے میرے تے تیرے پیارے نبی نو آخری نبی آخری نبی بنا کے بھیجا اس چیز دا حکم ارشاد فرمایا رب ذوالجلال نے فرمایا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی نے انہاں تو بعد نبوت کا دروازہ باندھے میرا تے تواڈا بھی یہی ایمان ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تو بعد قیامت تک کوئی دنیا دے اوتے نبی نہیں آ سکتا جیڑا کوئی مرزا کانا قادیانی اٹھ کے بکواس کرے وہ جھوٹا ہے گٹراں دا کیڑا ہے وہ گٹراں دا کیڑا تے ہو سکتا ہے لیکن میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی قدمہ دے نال لگی ہوئی خاک دے برابر بھی مقابلہ نہیں کر سکتا نبی ہونا دے دور دی گل ہے عزیزان محترم بلا تمہید تقریر دا آغاز شروع ہے میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام دا جمع غفیر ہے اپنے صحابہ دے درمیان بیٹھے نے تو فرمایا ہے میرے پیارے صحابہ میں آج رات میں ایک خواب ویکھیا ہے میں خواب دے اندر ویکھیا کہ میرے ہاتھ دے اندر سونے دے دو کنگن نے تے میں پریشان ہو گیا کہ میرے ہاتھ وچ سونے دے کنگن کتھوں آ گئے کیونکہ مرد واسطے سونا حرام ہے تے میرے ہاتھ وچ سونے دے کنگن فرمایا میں ذرا غور کیتا میں ایک لمحے واسطے سوچن لگ گیا کہ میرے ہاتھ وچ سونے دے کنگن کیویں آ گئے وہی دے اندر ہی مینوں حکم ارشاد ہویا کہ سونے انہاں کنگناں دے اوتے پھوک مارو سبحان اللہ فرمایا میں خواب دے اندر ہی انہاں ہاتھ دے اندر پہنے ہوئے کنگناں دے اوتے پھوک ماری ہے کنگن جڑے ٹوٹ کے میرے تو دور ہو گئے کنگن جڑے نے وہ ٹوٹ گئے تے فرمایا جس ویلے کنگن ٹوٹ گئے میں بڑا خوش ہویا تے صحابہ عرض کردے نے سونیا ہن سانو اس خواب دی تعبیر بھی دسو کہ اس خواب دی تعبیر کی ہے تو میرے تیرے پیارے کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرے پیارے صحابہ اے جڑے میرے ہاتھ وچ دو کنگن سن اے دو جھوٹے سن اے دو جھوٹے لوگ سن اے اونا دی طرفوں کنگن مینوں پہ میرے ہاتھ وچ جڑے کنگن سن اے اونا دے نام دے سن کہ میرے تو بعد دو جھوٹے نبوت دا دعویٰ کرن گے پھر اللہ دے پیارے بندے میرے پیارے صحابی اونا نو جڑا ہے رگڑ کے رکھ دیں گے میں جس ویلے میں پھوک ماری وہ کنگن ٹوٹ گئے کنگن میرے ہاتھاں تو دور ہو گئے فرمایا میرے تو بعد دو بندے جڑے نے دو بندے نبوت دا جھوٹا دعویٰ کرن گے میرے پیارے غلام جڑے نے اونا دا گلا کما کر کے رکھ دیں گے اونا دی جڑے برچیاں ادھیڑ کے رکھ دیں گے میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے صحابہ نے عرض کی سونیا وہ دو بندے کیڑے ہوں گے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک دا نام اسود انسی ہے اے یمن دا رہن والا ہے دوسرے دا نام مسلمہ کذاب ہے اے یمامہ دا رہن والا ہے فرمایا اے دو بندے جڑے نے
اے میرے تو بعد نبوت دا جھوٹا دعویٰ کرنگے. اے میرے پیارے کریم آقا علیہ السلام نے پہلے ہی پیشین گوئی دے دی. جیڑا مسلمان قذاب ہے انہیں سرکار دی ظاہری حیات مبارکہ دے اندر ہی جڑا ہے نا نبوت دا جھوٹا دعویٰ کر دیتا. جس ویلے سرکار دی بارگاہ جو ہے اسلام قبول کرنے واسطے آکے کہندا ہے سونے اسلام قبول تاں کرانگا پہلے میرے نال ایک معاہدہ کرو. انہوں لگا کہ نبوت بھی کوئی پریری مریدی والی سیٹ ہے کہ چلو خلافت مل جائے گی. کہنے لگا سونے ادھے عرب دی حکومت یا تے مینوں دے دو ادھے دی تسی رکھ لو میں تاں اسلام لے کے آؤں. دوسری انہیں شرط رکھی یا پھر ایسا کرو جتنی دیر تک تسی ظاہری طور تے زندہ ہو انی دیر تک تسی اللہ دی نبی ہو. جس ٹائم تسی ظاہری طور تے دنیا تو پردہ فرما جاؤ گی پھر نبوت میرے ولے آ جائے گی پھر میں نبی بن جاواں گا. اتنی گل اس نے کی تھی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جلالے چاہ گئے اپنے پیارے صحابہ نو نال لیا تو او دے کول چلے گئے انہوں کیا کے سمجھایا. اس ٹائم سرکار دے کول ایک چھڑی سی سرکار دے غلام دے کول ایک چھڑی سی انہاں جا کے چلیا او بدتمیزا او گستاخا او لانتیا تو نبوت مانگنے تو بارگاہ نبوت دی اندر نبوت دا حصہ مانگنے نبی دی اندر خلافت مانگنا چاہنے خلافت تے دور دی گل ہے جڑی میرے ہاتھ دے اندر چھڑی تینوں اسی یہ چھڑی بھی نہیں دینی اسی سرکار دے او غلام کہ تینوں اساں چھڑی بھی نہیں دینی. اتنی گل کی تھی واپس آگئے ہو نہ سدھریا او دا سلسلہ چلتا رہا این جی انہیں لوگوں کو گمراہ کرنا شروع کیتا. اے میں تم دسنا چاہ رہا کہ ختم نبوت دے غدار کتھوں شروع ہوئے نے تے انشاءاللہ اینڈ تک تانوں لے کے چھڑاں گے. اے پہلا غدار ہے جس نے حضور دی نبوت دے اوتے ڈاکا ڈالن دی کوشش کی تھی حضور دی ختم نبوت دے تاج دے اوتے ہاتھ پان دی کوشش کی تھی. اینے اس طرح کیتا کہ اپنے ہزارہ مرید بنا لے ہزارہ مرید بنا کے انہوں نے اپنا نبوت دا جھوٹا کلمہ پڑھا کے مال و دولت دا لالچ دے کے انہوں نے اپنے انڈر جو کر لیا. تو جس ٹائم اے ویلا آیا نا تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے انہیں جڑی گل کی تھی کہ میں نے نبوت اندر حصہ دو سرکار نے جوابی خط لکھیا. سرکار نے فرمایا کہ میں اللہ دا سچا نبی ہوں. سبحان اللہ سبحان اللہ. تے اے مسلمہ تو جھوٹا ہے. سرکار نے ایک خط لکھیا اپنے غلام بیٹھے سن غلاموں نے فرمایا بیلیو اے خط کیڑا لے کے جائے گا مسلمان دے دربار وچ. اے کوئی عام گل نہیں سی. اج بھی لوگ بڑے ڈر جاندے ہیں کہ یار اولاد دا کی بنے گا اگے جاواں گے تو گولی بج جائے گی شل بج جان گے جان چلی جائے گی ہاتھ کڑیاں لگ جان گیاں. نہ اوتھے سارے صحابہ بیٹھے سن لیکن ایک گلیاں دے اندر بازاراں دے اندر سر تے ٹوکری رکھ کے کھجوراں بیچن والے صحابی اسے مجلس دے اندر بیٹھے سن کھجوراں کھا رہے سن. جس ویلے سرکار نے فرمایا نا بیلیو ایک خط لے کے کون مسلمان دے دربار وچ جائے گا تو ہلے کھجوراں کھا رہے سن. کھاندے کھاندے بولے سونیا کسی اور دی ڈیوٹی نہ لانا خط لے کے میں جاواں گا. سبحان اللہ سبحان اللہ. سونیا کسی اور دی ڈیوٹی نہ لانا ایک خط میں لے کے جاواں گا. منہ جو کھجوراں کھا رہے سن کھجوراں دے ذرات جڑے نے نار والے صحابہ دے اوتے ڈگے وچوں ایک صحابی بولے او بیلیا کھجور تے کھا لیندا ساڈے اوتے ذرات پہ ڈیگ نے پہلے آرام نال کھجور کھا لیندا پھر جواب دے دیندا. انہیں پتہ کی جواب دیتا میرا تیرے ورگے لوکی تے باہر آن تو بھی ڈردے نے حق دا نعرہ بلند کرن تو بھی ڈردے نے. انہیں آکھیا نا میں کھجور کھاندا رہ جاندا تے بازی کوئی اور لے جاندا. سبحان اللہ سبحان اللہ لبیک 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 یا رسول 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 اللہ لبیک. ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت. زندہ کہ بیلیو تسی کہندے ہو کہ میں کھجوراں کھاندا رہ جاندا تے واری کوئی ہور لے جاندا. نہ میں جاواں گا. دبلے پتلے نے کمزور نے ماڑے نے تے آپ نے کیا حضور خط میں لے کے جاواں گا. پتہ سی کہ مسلمان قذاب دا دربار ہے او دے بڑے سپاہی نے بڑا مال اسباب او دے کول نے جان بھی جا سکتی ہے. حضور میں خط لے کے جاواں گا. خط پھڑیا سرکار نے اپنا نیزہ بھی دیتا اپنا امامہ بھی بنیا تلوار بھی عطا فرمائی تے فرمایا اے حبیب بن زید ذرا پورے پروٹوکول نہ جائیں پتہ لگے محمد عربی دا غلام آ گیا. سبحان اللہ سبحان اللہ. ایویں
ہولے ہولے ٹھلے پھکے انداز سمجھ جانا ہاں تے تو کر بیٹھے تے ذرا روب دے نال جانا تاکہ پتہ چلے محمد عربی دا غلام آیا ہے. آپ فرماندے کہ ایسی مزدور مدینے دی گلیاں جو کھجوراں دے ٹوکریاں چوک کے بیچن والا تے کہندا سونیا فکر ہی نہ کرو. خط پھڑیا جس ٹائم نکلن لگے صحابہ کہنے اسی انج ویکھے جویں کوئی جرنیل نکلدا ہے اس طرح نکلے جویں کوئی جرنیل نکلدا ہے جب آپ دی ٹور بدل گئی ہے آکڑ کے تے لوکی پریشان ہو اوے وہی بندے جڑا محلے وچ کھجوراں بیچدا سی وہی بندہ یار جڑا پھیری لاوندا سی ایدی ٹور تے چیک کرو ایدی رفتار تے چیک کرو ایدی گفتار تے چیک کرو اے ٹردا کینجے ایدی چال کیسی ہے ایدا چلنا کیویں بدل گیا انج بڑے روب دبدبے دے نال مسلمہ قذاب دے دربار جو پہنچے جا کے جناب آپ نے اپنا نیزہ میدان جو گاڑیا تو گاڑ کے انہوں نے خط پیش کیتا ہے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی طرفوں تیرے خط دا جواب ہے. سبحان دا طریقہ ہوندہ ہے کہ جس ٹائم کوئی خط لے کے آتا ہے تو خود نہیں پڑھتے نال انہوں نے کوئی سپاہی کھلوتا ہوتا ہے وہ جڑا ہے نا خط پڑھ کے سناتا ہے. آپ نے وہ خط جڑا ہے نا مسلمہ قذاب لانتی نے اپنے کول کھلوتے سپاہی نو پڑھایا انہوں نے کہا ذرا بیلیا خط پڑھ کے سنا. انہیں خط پڑھیا تو انہیں کیا اتنے لکھیا ویکھیا کہ میں اللہ دا سچا نبی ہوں مسلمہ تو جھوٹے ہیں. سبحان اللہ. اور جیسے انہوں نے اپنے سپاہی دے منہ سنی نا گل کہ تو جھوٹے ہیں اور رنگ فاقہ ہو گئے جڑے رنگ متغیر ہو گئے رنگ بدل گئے انہیں کہا مینوں تو کیا جھوٹا ہے وہ بھی سارے دربار دے وچ مینوں جھوٹا کہنا تیش کے نال کھڑا ہو گیا کھڑا ہو کے کہنا اچھا او تے تیرے نبی نے کہا سی کہ تو جھوٹا ہے دس تیرا میرے بارے کی نظریہ ہے تو کی کہنا ہے انہیں کہا میرا کی نظریہ ہونے پاگل ہو گئے جڑا ساڈے نبی دا نظریہ ہے وہی ساڈا نظریہ ہے ساڈے سرکار نے تینوں جھوٹا کہہ دتا تے تو جھوٹا ہے اور کی. سبحان اللہ. لعنتی اور کی ہے تو تے لعنتی ہے تو تے جھوٹا ہے تو تے قذاب ہے. بڑا دیش کے آگانے کے بیکھی میرے دربار جو کھلوتا ہے سامنے میرا تخت ہے بڑی میری پاور ہے بڑی میری شان ہے بڑا پروٹوکول ہے ہزارہ مریدین سجے کھبے لگے پھرتے نے بڑی پاور ہے ذرا ایک بار سوچ لیں انہیں کہ تم انہوں تختہ بھی تمکیاں دینے ہیں. سبحان اللہ. سبحان اللہ. عربی دے غلامانوں تختہ دیا تمکیاں دینے ارے تختے سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا سرکار کی گلی. سبحان اللہ. سبحان اللہ. ہاتھ بلند کر کے سبحان اللہ کہہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک یا رسول اللہ. اکھے تختہ دیا تمکیاں دینے تاجاں دیا تمکیاں دینے مریداں دیا تمکیاں دینے تینوں پتہ ہے اسی کدے غلام ہاں اسی محمد عربی دے غلام ہاں. اور بڑا پھر تیش آیا کہنے لگا ایک باری ویکھتے صحیح پیچھے سارے میرے سپاہی کھڑے نے سارے دے کول اسلحہ سارے دے کول تلواراں نے تینوں وڈ کے رکھ دین گے تینوں ٹوک کے رکھ دین گے. اج لوگ بڑے اج بھی کوئی ایسے نظریے والے لوگ آندے کہ جڑے کہندے نے جیسے تحریک نال نہیں چل سکدے ساڈے چھوٹے چھوٹے بچے نے شل وجدے نے گولیاں وجدیاں نے زخمی ہو جاندے نے جان دا خطرہ آندا ہے فلانا چاچا ناراض ہو جائے گا فلانا تایا ناراض ہو جائے گا فلانے رشتہ دار فلاں نوں سپورٹ کردے نے اسی بھی انہاں نوں ہی کرنی ہے فلانا فلانے پاسے جا رہا ہے اسی بھی اودے پیچھے جانا ہے تے انج دیاں گلاں اج بھی لوگ کی کردے نے اپنی اولاداں تے آ کے اپنے مال جان تے آ کے جدوں اے قربان کرن دی واری آندی ہے ختم نبوت تے پہرا دین دی واری آندی ہے پیچھے ہٹ جاندے نے جدوں مسلمہ قذاب نے کہا نا او بیلیا ویکھ تے صحیح میرے دربار دے اندر سپاہی کنے کھڑے نے انہاں دے کول ذرا پیچھے گردن تے گھما ذرا ایک نظر تے دورا میرے مرید کنے نے میرے سپاہی کنے نے تیری انہاں نے بوٹی بوٹی کر کے رکھ دینی. انہیں کہا بیلیا جدوں میں گھروں نکلیا سا نا میرے 12 پتر نے 12 رب نے مینوں 12 پتر دیتے اور مینوں تینوں تے ایک ہی بڑا پیارا ہوندا ہے اسی تے ایک پتر گھر چھڈ کے کدی بازار سودا لے نہیں گئے اونوں بھی موٹر سائیکل دے کے بھاگ کے تے لے کے جانے کدھرے مگروں اینوں کوئی سٹ نہ لگ جائے جدھرے جانا ہوئے نال نال لے کے جانے اور مینوں تینوں تے اپنا ایک ہی بڑا پیارا ہوندا ہے. آپ نے فرمایا میرے 12 پتر انہاں وچوں کچھ ایسے نے جڑے ہلے دودھ پیندے نے کچھ ایسے نے جنہاں نے ہلے چلنا سکھیا اور کچھ ایسے نے جڑے جوانیاں چڑھ رہے نے کچھ دا حسن ایسا کہ جنوں ویکھ کے میرے سارے دن دی تھکاوٹ اتر جاندی ہے سارا دن پھیری کرنا جسم تھک جاندا ہے. اللہ نے ایڈی سونی اولاد دتی ہے گھر جا کے
جس ویلے اولاد دے چہرے ویکھنا میرے سارے دن دی تھکاوٹ اتر جاندی ہے اور تو اپنے درباریے دی گل کرنا ہے میں محمد عربی دا او غلام ہوں جدوں میں گھروں نکلیا اور میں تے پیچھے مڑ کے اپنے 12 پتراں نوں نہیں لے گیا سبحان اللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک انہیں آخیا جدوں میں گھروں نکلیا ہوں نا میں تے پیچھے مڑ کے اپنے 12 پتراں نے ویکھیا تو کہنا میرے تیرے سپاہیوں نے مڑ کے پیچھے ویکھا انہیں بڑا تیش جو آیا انہیں کہا ٹھیک ہے پھر تیروں اسی وڈ دواں گے تینوں جان تو مار دواں گے بڑے تیش جو آیا آ کے تلوار ماری آپ دا بازو کٹیا کٹ کے دور جا کے ڈگا انہیں کہا ہن دس میرے بارے تو کی کہنا ہے دس تیرا کی نظریہ ہے ہن دس ہن بھی اپنے محمد عربی دے نام دیاں گواہیاں دے گا تے آپ مسکرا پے او جدے بازو کٹے ہن کدی او بھی مسکرائے آپ مسکرا پے آپ آس کے وہ کہندے بیلیا کنوں گلاں پہ سنانا ہے اور لانتیا اور لائنا اور تیرا بیڑا گرک ہوئے کنوں گلاں پہ سنانا ہے تو چاہے بوٹی بوٹی کر دے کلمہ محمد عربی دا پڑھے سبحان اللہ سبحان اللہ محمد عربی نو دیتا ہے اے جانوی ہونا دے تن ہونا دے نام تو قربان کر دیاں گے تو کیڑیاں گلاں پہ کرنے آنے گے اچھا دوسرا بازو بھی کٹ دیتا بعض وائدہ کے اندر آنے کہ پورا بازو نہیں چھوٹی چھوٹیاں موٹیاں کر کے کٹیا پہلے انگلیاں کٹیاں ہاتھوں تک پھر پوچھیا ہون دس میرے بارے کی کہنا ہے اور مینوں تینوں تے ختم نبوت واسطے کوئی بڑی قربانی بھی نہیں دینی پئی اور مینوں تے تینوں تے کسے وٹا بھی نہیں ماریا اور میری تے کدی باہ بھی نہیں ٹوٹی پھر بھی ختم نبوت تے گل نہ کریے پھر بھی اسی کہیے کہ جناب مولوی سیاست دیاں گلاں کیوں کردے نے مولوی دین بیان کیوں کردے نے مولوی روڑاں تے کیوں آ جاندے نے اور نہ اسی وٹے کھادے نہ اسی شیل کھادے نہ اسی گولیاں کھادیاں نہ اپنی اولاداں دے جڑیاں قربانیاں دتیاں نہ اپنی جاناں دے نذرانے پیش کیتے پھر بھی گھر بیٹھ کے اسی جنہاں نے نذرانے پیش کیتے انہاں نوں بھی گلاں کریے جنہاں نے جاناں دتیاں انہاں نوں بھی گلاں کریے تے ایمان نہیں ہے اے محمد عربی دے دین دے نال غداری ہے سبحان اللہ وفادار ہوے جڑا حضور دی دین نو جدوں لوڑ پوے اپنا مال بھی پیش کر دے اپنی جان بھی پیش کر دے اپنا من تن دن سب کو سرکار دے نام واسطے لے کے تے میدان چ آ جائے سچا عاشق رسول ہوے عاشق رسول دے نعرے لانا بڑا آسان ہے کہ میں بھی عاشق رسول ہاں میں بہت بڑا عاشق رسول ہاں لیکن نہیں عشق رسول دے بڑے تقاضے نے عشق جدوں ہو جائے پھر عشق کم بھی بڑے لیندا ہے عشق زمانہ بھی بڑا ہے پھر وہ پرکھدا بھی ہے کہ حضور دے نام تے کنی واری بار آیا ہے اے حضور دے غلاماں نوں گلاں تے نہیں کردا آیا کہ اس نے او مسلمہ قذاب لعنتی نے آپ دے جسم دے ٹکڑے ٹکڑے کیتے پھر پاؤں تو کٹنا شروع کیتا آپ دے جڑیاں قدم مبارک بھی کٹ دیتے آپ دی پنڈلیاں بھی کٹ دتیاں آپ دی پوری ٹنگ مبارک بھی کٹ دتی پھر آخر تے آپ دی گردن بچی تے کہندا ہن دس ہن تے تینوں جان تو مار دواں گے ہن دس تو ہن وی محمد عربی دا کلمہ پڑھنا ہے ہن دس تیرا میرے بارے کی نظریہ ہے کی کہنا تو انہیں فرمایا وہ جلیا او کمینیا سانو ازمانے اسی تے احد دا منظر بھی ویکھیا ہے اسی تے بدر دا منظر بھی ویکھیا ہے او تو ساڈے نال کیڑیاں گلاں کرنا ہے اسی تے حنین دا منظر بھی ویکھیا سانو ازمانا ہے حضور دے غلاماں نوں ازمانا چاہنا ہے او اللہ دے بندے یہ جان تے جا سکتی ہے لیکن محمد عربی دے نام دا کلمہ نہیں سی چھڑ سکتا رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک انہیں کیا ایک باری سوچ لے انہوں آخری بار ہے جانتے تیری چلے جانی ہے ایک باری پھر سوچ لے تیرا میرے بارے کی نظریہ ہے آپ نے فرمایا جان دی گل کرنا ہے یہ محمد عربی دی وہ غلام نے جڑے جان دین تو گھبران دے نہیں میں آکھیا بیلیا ایک باری پھر سوچ لے ایویں جان تو ہاتھ تو بیٹھے گا ہن گل یاد رکھو شریعت دا بھی یہ مسئلہ ہے لیکن جدوں گل حضور دی ختم نبوت تے آ جائے نا پھر بندہ اپنا عشق دا جڑا اظہار ہو کردا ہے حالانکہ شرعی مسئلہ ہے کہ جدوں بندے دی جان دا خطرہ ہوئے تے اتوں کلمہ کفر بول کے اپنی جان بچا سکدا ہے لیکن جدوں گل حضور دی ختم نبوت تے آ جائے پھر جان جاندی ہے تے جائے پھر جان جاندی ہے تے
جائے حضور دے نام دا کلمہ نہیں چھڑنا. انہیں کیا تو تے اپنی جان دے بارے سوچ. انہیں فرمایا غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے, یہ سر کٹ جائے یا رہ جائے. محمد عربی دے غلام جنہوں نے اس چیز دی بھی پرواہ نہیں کرتے. یہ سر کٹ جائے یا رہ جائے یہ کچھ پرواہ نہیں کرتے. یہ غلامان محمد ہے ہی ایسے کہ پرواہ نہیں کرتے کہ جان جاندیے دے جائے, لیکن محمد عربی دے نام دا کلمہ اسی نہیں چھڑنا. مسلمہ قذاب نے آپ دے کم دے ہوئے ہاتھاں دے نال گردن دے اتے جناب تلوار چلائی. ادھروں حضور دے پیارے صحابی حبیب بن زید شہید ہوئے نے, ادھروں مدینے دے اندر بیٹھے ہوئے میرے تیرے پیارے کریم آقا علیہ السلام دی اکھاں چوں آنسو آ گئے. صحابہ نے عرض کی سونیا کی گل ہے اچانک اکھاں چوں آنسو آ گئے نے. میرے تے تیرے لجپال آقا نے فرمایا اے میرے پیارے صحابہ اج میرا حبیب بن زید جڑا ہے وہ شہید ہو گیا ہے. تے اللہ رب العزت اس دے تے اتنا خوش ہے کہ آسمانوں تو فرشتے اس دی روح نوں لین واسطے آئے ہیں. فرشتیاں دیاں جماعتاں آ گئیاں نے. اللہ رب العزت آسمانوں دے اوتے فرشتیاں دے اندر جڑا ہے اپنے اس پیارے غلام دے اوتے فخر پیا فرماتا ہے. ایسی مسلمہ قذاب لانتی کمینہ دلہ جن نے حضور دی ختم نبوت اوتے ڈاکہ پان دی کوشش کی, ختم نبوت دا پہلا غدار. پھر دوسرے نمبر تے اسود انسی انہیں نبوت دا دعویٰ کیتا یمن دے اندر. انہیں کیا میں اللہ دا نبی ہاں, نبوت دا جھوٹا دعویٰ کر بیٹھا. بڑے لوگ انہیں بھی کہہ رہے بڑا مال و اسباب. تے اسود انہیں اس واسطے کیا جانتا ہے رنگ دا بڑا کالا, رنگ دا بڑا کالا سی, اندروں بھی کالا سی, دلوں بھی کالا سی, دماغ بھی کالا سی, اکھاں بھی کالیاں سی, نورانیت نا دی شے کو نہیں سی. پھر اس نے ایک جنا سی نا وہ ایک کھوتا رکھیا سی, وہ کھوتا بھی کالا سی جدے ہوتے وہ سواری کردا سی. پھر جیڑی ہوتے چادر لیندا سی نا چادر بھی کالا سی, اندروں باہروں کالا. لعنتی قذاب انہیں نبوت دا جھوٹا دعویٰ چا کیتا. ادھروں نبوت دا دعویٰ کیتا تے جتھوں بھی کوئی ختم نبوت دا غدار نکلتا ہے تے غازی ممتاز ورگے سائیں پہنچ جاندے ہیں. سبحان اللہ سبحان اللہ. ممتاز ورگے جڑے بیلی نے نا وہ توڑ گھر وچ جا کے تے کہندے نے ادھر آئے نا ذرا پیڑاں وچ, تو ختم نبوت تے حملہ کرنا ہے, تو سرکار دے بارے گلاں کرنا ہے, تو حضور دی شان دے اندر گلاں کرنا چاہنا ہے. جدوں انج دا واری آندی ہے نا تے حضور دے پیارے غلام اس ویلے آپ دے دربار دے اندر پہنچے. ابو جڑا ہے انہاں دے دربار دے اندر پہنچے, انہاں نے کہا ہاں بھائی تو کی ختم نبوت تے گلاں کرنا چاہنا ہے, تو حضور دی ختم نبوت دے بارے گلاں کرنا, تو کہنا ہے کہ میں جڑا وہ نبی ہاں, تو کیویں نبی ہو سکنا ہے. تے جس ٹائم انہیں گلاں کیتیاں نا تے آپ نے فرمایا او تینوں اسی اگ وچ چھوڑ دیاں گے, تیرے نال انج کر دیاں گے, تینوں جان تو مار دیواں گے, انج کر دیواں گے. جویں اج بھی دھمکیاں دتیاں جاندیاں او تسی باہر آؤ گے تانوں جیلاں چ ڈک دتا جائے گا, شیل مار دیاں گے, گولیاں مار داں گے, گھراں دے اوتے قبضے کر لواں گے, تہاڈیاں اولاداں یتیم ہو جان گیاں, فلاں ہو جائے گا فلاں ہو جائے گا. آپ نے فرمایا نا نا انج نہ کرنا, تو کیویں دیاں گلاں پہ سنانا. اوتھے اگ جو لائے گئے حضرت ابو مسلم خولانی نو جدوں نے اگ دے وچ ڈالیا نا تے اگ گلو گلزار ہو گئی, اگ ٹھنڈی ہو گئی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. اس کی چیز کو ذرا تھوڑی سی کنٹرول میں کریے. اور ایسی ختم نبوت دے غداراں دے بارے نال پہلا ختم نبوت دا چور جس نے حضور دی ختم نبوت ہوتے ڈاکہ ڈالن دی کوشش کی تھی وہ مسلمہ قذاب, اس دی گل میں تانوں سنا دیتی. دوسرے نمبر تے جن نے حضور دی ختم نبوت دے نال غداری کی تھی, حضور دی نبوت تے ڈاکہ ڈالنا چاہیا, اسی اسود انسی لعنتی قذاب جھوٹا کمینہ دلال انہیں نبوت دا جھوٹا دعویٰ کیتا. تے میں گل یہ کر رہا سی کہ جدوں بھی کسی نے حضور دی ختم نبوت دے بارے گل کیتی ہے تے غازی ممتاز ورگے جواناں نے جا کے توڑ درباراں دے اندر نپے ہیں. میں تے تسی گھر وچ لوگ کے بہ جانے کہ بھائی اوہو ملکی حالات بڑے خراب ہو جان گے, جناب بڑا نقصان ہو جائے گا, یوں ہو جائے گا, فلاں ہو جائے گا. لیکن جڑے حضور دے سچے غلام ہوندے نے او ٹک کے گھر نہیں پہنچدے. جڑا گستاخی کر دے, جڑا بے ادبی کر دے, توڑ اُٹھ جگا کے گردن نوں آپ نپدے ہیں. حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ اسود انسی دے کول جا کے اندر جھوٹیا اور لعنتیا تو نبوت دا دعویٰ کرنا ہے, تو تے ہے لعنتی ہے, آ میرے نال پیڑا جوا, آ میرے نال مقابلہ نہ کر, تو کیویں اللہ دا نبی ہو سکنا ہے, تو تے ہے لعنتی ہے. اللہ دے آخری نبی حضرت محمد مصطفیٰ نے, بس ہونا تو بعد اور کوئی نبی نہیں آ سکتا. انہیں کیا پھڑو ہے اپنے درباریاں نے, کیا پھڑو اینو نپو, انہیں ماحول
خراب کر رہا ہے, بندے بڑے ٹوٹن گے, ووٹ بڑے خراب ہو جان گے. انہیں کیا انہوں اگ چلاؤ تے اگ دے اندر انہوں جڑا نا اگ دے اندر ڈال دیو. وہ اسود انسی دے جڑے ہوئے سن چیلے میلے, انہوں نے بڑی تیز اگ جلائی تے حضرت ابو مسلم خولانی نو اگ دے اندر ڈالیا گیا. جدوں آپ اگ دے اندر داخل ہوئے نا تے جویں اگ حضرت ابراہیم وری گلو گلزار نہیں سی بن گئی, اوویں حضرت ابو مسلم خولانی دی واری بھی گلو گلزار بن گئی. آپ جس ویلے اگ دے اندر داخل ہوئے اگ جڑی گلزار بن گئی. اگ نے آپ کو کوئی نقصان نہ کیتا, کوئی جسم دے اوتے کوئی خراش تک بھی نہ آئی. او دے سجے کھبے والے جڑے سپیشل چیلے کہن لگے کہ بھائی اینو ایتھوں وطنوں باہر کڈو, دیس نکالا دو, ووٹ بڑے ٹوٹن گے. لوکاں نے منظر ویکھ لیا نا تے تیرے بڑے مرید چھڈ کے ٹر جان گے. ایسا کیتا نہ کہ چلو بھی اینو دیس نکالا دیو, دیس چوں کڈ دو, اس وطنوں کڈ دتا جائے, کسی اور جا کے علاقے تے جا وسے تے جنوں وطنوں کڈ دتا جائے او دا آخری ٹھکانہ حضور دا ویڑا ہی ہوندا ہے. سبحان اللہ. دکھیاں دا سہارا حضور دا دیوارہ ہی ہوندا ہے. حضور دے دیوارے والے ٹر پہ, مدینہ والے ٹر پہ. اس وقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت سی. جا کے مسجد نبوی کے اندر جس ویلے پہنچے, جا کے نماز ادا کی تھی. حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نو ویکھیا, انہیں کہا بیلیا نواں لگدا ہے, کوئی تیرے چہرے تو سفر دے آثار پہ نظر آندے ہیں, کتھوں آیا؟ کہنے لگا کہ میں یمن تو آیا ہوں. حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے, اوتھے تے ساڈا ایک بیلی بھی رہندا ہے, اوتھے تے ساڈے حبیب دا ایک غلام بھی رہندا ہے, جنوں سنیا اگ دے اندر ڈالیا گیا تے اگ نے اودے اوتے اگ نے بھی کوئی اثر نہیں کیتا. ساڈا اوتھے ایک بڑا پیارا یار رہندا ہے, ساڈا اوتھے ایک بڑا پیارا رہندا ہے, جدے تے اللہ نے بڑا کرم کیتا, جڑا سرکار دا بڑا محبوب ہے. جس ویلے آپ نے گل سنی نا تے آپ مسکرا پے. حضرت عمر نے جس ویلے ویکھے نا کہ آپ مسکرا پے نے, فوراً اٹھ کے سینے لان کے مینوں پتہ ہے او مسلم بن خولانی تو ہی ہے. سبحان اللہ, سبحان اللہ. سینے نال لا کے چاہ نے جڑے پیغام بھیجیا سیدنا صدیق اکبر نو, حضرت بلال نو حکم دیتا اعلان کر کے بندے اکٹھے کر لو. سارے صحابہ جمع ہو گئے, سیدنا صدیق اکبر بھی آ گئے. آپ نے اپنے کول بٹھایا, ایک پاسے سیدنا عمر فاروق اعظم جلوہ گر نے, دوسرے پاسے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جلوہ گر نے. درمیان جو حضرت ابو مسلم خولانی نو بٹھا کے آپ نے انجونا دے کندھیاں دے اوتے اپنا دست شفقت رکھیا, نالے پیشانی دے اوتے بوسا دیتا. او چلو میں تانوں دسنا چاہنا, جڑا ختم نبوت دے نال وفاداری کردا ہے او دے ایک موڈے تے سیدنا صدیق اکبر دا ہاتھ ہوندا ہے, دوجے تے عمر فاروق. سبحان اللہ. یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ. جس ویلے آپ مسجد نبوی کے اندر آئے, صحابہ نے بڑا پروٹوکول دیتا تے بڑیاں. آپ نے پھر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کیا نا فرمایا, یار سانوں بڑی خوشی ہوئی ہے, اسی اپنے پیر بھائی نو ملے ہاں تے او ایسا ساڈا پیر بھائی ہے کہ اگ اندر ڈالیا گیا تے اگ نے بھی اثر نہیں کیتا. تے حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ بیلیو میں بھی بڑا خوش ہاں کہ مینوں حضور دے یار غار دا چہرہ ویکھنا نصیب ہو گیا. سبحان اللہ, سبحان اللہ. تے اے حضور دے سچے غلام جڑے نے او توڑ جا کے قلعہ کما کر دے نے, پھر نتیجہ کی نکلدا ہے کہ اللہ دے پیارے صحابہ دا انہاں دے جڑا پشت تے انہاں دا ہاتھ ہوندا ہے. تے اج بھی جڑا ختم نبوت دی گل کردا ہے, حضور دا بھی اودے پیچھے ہاتھ ہوندا ہے تے صحابہ دا بھی اودے پیچھے ہاتھ ہوندا ہے. ایویں نہیں کہ ایڈیاں وڈیاں وڈیاں گلاں کیتیاں جاندیاں. تے میں عرض کر رہا سی ایسی دوسرا ڈاکو جن نے حضور دی ختم نبوت تے ڈاکا پایا. ایویں چلدیاں چلدیاں اگر میں سارے دے واری واری ذکر کراں تے ٹائم بڑا قلیل ہے, میں بس اپنی تقریر نو سمجھ ختم نبوت دے جتنے غدار آئے واری واری انہاں دا ذکر کردا پیا. اسود انسی دا بھی ذکر ہو گیا. اس تو بعد چلدے چاہے میں ہوں خطیب صاحب حضور قبلہ سید فصیح الحسن شاہ صاحب تشریف لے آئے نے تے خطاب تانوں اصل اینا ہی سنانا ہے. میں تے تانوں چار گلاں جڑیاں سنائیاں سبق سنا دیتا ہے تے خطاب تانوں اے سنان گے تے دسن گے کہ کتاب کینوں کہندے ہیں. تے حضور میں تہاڈے سامنے عرض کر رہا سی کہ چلدیاں چلدیاں اے سلسلہ مرزا کانے دے بھی آیا. انہیں آ کے ختم نبوت دا دعویٰ کیتا, لیکن پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ نے پھڑ کے انہوں بھی تونے پا کے رکھ دیتے. میں مکتی گل مکاواں, آگے میدان سج گیا. بڑے بڑے دلائل ہونے سن, بڑیاں بڑیاں گلاں ہونیاں سی. آپ نے کہا بڑیاں بڑیاں گلاں دی لوڑ نہیں, بڑیاں بڑیاں دلیلاں دی لوڑ نہیں. ایتھے قلم تے کاغذ تو بھی رکھ, ایتھے قلم تے کاغذ میں بھی رکھنا. تو بھی اپنے قلم نو کہہ کے لکھنا
लिखना शुरू करे, मैं भी अपने कलम नूं कहना लिखना शुरू कर। जिदा कलम खुद ब खुद लिखे पता चल जाएगा, मैदान में जा पता चल जाएगा जना केड़ा हजूर दी खत्मे नबूवत दे उत्ते वफादारी करने वाला केड़ा, पहरेदारी करने वाला केड़ा। ते ओ उत्थे भी निकलण वाली कीती ते नस गया, ओदा भी इस तरह किला कमा होया। ते अज दे दौर दे अंदर भी जदों किसी ने खत्मे नबूवत दे कानून दे उत्ते अगर हथ पाने की कोशिश की है तो इमाम खादिम हुसैन वर्गे जलीलुल कदर बुजुर्गां ने दीन मैदान चाहे तो उन्होंने दसिया कि ये दीन ये नबी का दीन हले कोई लावारस नहीं, एक बारी दीन इमाम हुसैन ने बचाया सी, हुण दोबारा जदों जदों भी लोड़ आएगी हर दौर के अंदर खादिम हुसैन आंदा ही रहेगा। अज भी साडे बाबा जी दी क्या बात, अज भी साडे बाबा जी दी, अज भी साडे बाबा जी दी। आखिरी गल करके मेरी तकरीर खत्म। अज जेड़े बंदे कहंदे कि अगर असी तहरीक का काम नहीं करांगे तो जनाब निज़ाम रुक जाएगा, फलां हो जाएगा, ढिमकां हो जाएगा। कुछ बड़े अपने आप को नमाजी ते परहेजी कहलाने वाले भी जनाब दीन के नाम के उत्ते निकलण वाले गल्लां सुना रहे होंदे ने, आवाज़ें कस रहे ने जी, पैसों वास्ते टुर जाते हैं, इन्हों की चाबी लगती है तो टुर पैंदे ने, ये फलां होंदा है तो इंज कर लैंदे ने, फलां होंदा है तो इंज कर लैंदे ने। याद रखना हुजूर की खत्मे नबूवत का मामला ऐसा है, हुजूर की नामूस का मामला ऐसा है, अगर रब कम लेना हो तो डाकुओं को ले लैंदा है। रब कम लेना है तो रब ये नहीं लेंदा कि हाजी है तो चलो नंबर मौका है इन्हों मिलना चाहिए, ये फलां है तो मौका इन्हों मिलना चाहिए। रब कम लेना है तो नूरे डाकू वर्गे खोलो लै लैंदा है। और नूरा डाकू तुहाडे इलाके दा बिहाड़ी के अंदरों पहले जमाने के अंदर खतो खिताबत का सिलसिला होंदा, किसी ने सियालकोट के बड़े बड़े खतीब ते बड़े बड़े मनाजर, किसी ने ज़ियाउल्लाह कादरी साहब को खत लिखिया, उन्हें कहा साडे पिंड विच कदी जेड़ा सीरत मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम उत्ते कदी कॉन्फ्रेंस नहीं हुई, साडा बड़ा शौक है कि तुसी साडी सरजमीन ते आओ ते आके जेड़ा हुजूर दी सीरत दे उत्ते हुजूर दी खत्मे नबूवत दे उत्ते गल करो। ते आपने जनाब जवाबी खत लिखिया, टाइम मुकर्रर कर दिता कि भाई मैं फलां तरीक नूं पहुंच जावांगा, तैयार रहा जे। आप जेड़ा उन्होंने टाइम दिता उस टाइम ते रेल गड्डी तो उतरे, टांगे तो बैठे, पिंड पहुंचे, अगों लोगों ने इस्तकबाल किया, घर लैके बैठक च पाया, खाना शाना खुआया, लंगर शंगर किया, नाल एक जेब च पर्ची कड्डी ते जनाब होरां दे हवाले कीती, हुजूर ए तुहाडे आन जान दा किराया, वापस जाओ, असीं कॉन्फ्रेंस नहीं करवा सकते। उन्होंने कहा भाई क्यों नहीं कॉन्फ्रेंस करवा सकते? उन्होंने आख्या जी कॉन्फ्रेंस इस तो नहीं करवा सकते, साडे पिंड विच मज़ही बहुत हैं ते सानू देंदे ने धमकियां, असीं माड़ियां तुसीं ते बयान करके टुर जाना ते मगरों असीं रगड़े जाना। तो उन्हें क्या लै भी हुण ते इत्थे बयान करके जावांगा। हुण गल सिर्फ कॉन्फ्रेंस ही नहीं है, हुण गल हुजूर दी इज्जत ते आ गई है। जदों गल हुजूर दी इज्जत ते आ जाए, जदों गल हुजूर दी नामूस ते आ जाए, फिर समझौते नहीं कीते जाते, फिर जनाब जेड़ा वो कंप्रोमाइज नहीं किया जाता। फिर जिथे कहा जाएगा ना कि इंज नहीं होना, फिर उत्थे लबैक वाले उंज करके विखाते हैं। सुभान अल्लाह। आपने क्या चलो भाई वापस जाओ, ऐसी कॉन्फ्रेंस नहीं करवा सकते। आपने क्या यार कॉन्फ्रेंस तो हम होनी है, मैनू कोई बंदा दसो, कोई तुहाडे इलाके का कोई चौधरी बंदा होवे, कोई बड़ा ताकतवर बंदा होवे जिहड़ा इस कॉन्फ्रेंस के अंदर मेरी सपोर्ट करे। उन्हें क्या बंदा तो और कोई नहीं, एक डाकू है परा डेरे ते दूर रहिंदा है ते वो बड़ा बदमाश है ते पूरे सज्जे खब्बे ते पिंडां वाले सारे लोग उहदे तो डरदे ने, पुलिस भी उधर कोई नहीं हाथ पांदी, बड़ा पावरफुल डकैत है। आपने फरमाया यही ते काम दा बंदा जी। आप टुर पे जो गए ना वो डेरे दे तो जाके वो चेलिया ने अंदर जाके दस्यो अज तेरे डेरे ते मुलाने आए ने। उन्हें आख्या डाकुआं दे डेरे ते मुलाने का की काम है? ये मौलवी डाकुआं दे डेरे ते मौलवियां दा ते डाकुआं दा की जोड़ है? ते जदों आप गए ना अंदर ते आ जाके नूरे नूं कहन लग्या बेलिया गल एवे कि गल हुण हुजूर दी नमूस ते आ गई है, गल हुण हुजूर दे दीन ते आ गई है, हुण तेनू साडा साथ देना पैना है। वो फौरन उठे उन्हें कहा अच्छा नूरे डाकू की लौड़ हुजूर दे दीन नूं पै गई है। और मौलवी साहब सुनो, मैं डाकू जरूर हाँ पर नमूसे रसालत का गद्दार नहीं। मैं डाकू जरूर हाँ, डकैत जरूर हाँ, लेकिन हुजूर दी नमूस का गद्दार नहीं हाँ, हुजूर दी खत्मे नबूवत का मुनकर नहीं हाँ। चलो आज ये जनाब कॉन्फ्रेंस हो रहेगी, आप नाल गए मस्जिद के बूहे अगे सिक्योरिटी गार्ड बन के खड़े रहे। क्या हुजूर तुसी अपना बयान शुरू करो, कॉन्फ्रेंस जारी रखो। नूरे ने जाके ऐलान किया चले हो, नूरा अज इत्थे आके खलोता है, अगर किसी ने कोई अपनी धीयां यतीम करनी तो मैदान च आ जाए, अपनी बीवियां बेवा करानी तो मैदान च आ जाए, अपने पुत्रां नूं यतीम कराना सो तो मैदान च आ जाए। खबरदार आज तो बाद किसी ने हुजूर दे
غلاماں وال ویکھیا خبردار کسی نے میلی میلی نظر کر کے حضور دے غلاماں وال ویکھیا بھی تے نورا 3.5 گھنٹے تک مسجد کے دروازے دے سامنے کھڑا رہا اندر کانفرنس ہوندی رہی پوری کانفرنس ہو گئی نورا جناب تھکیا ٹٹیا جا کے اپنے ڈیرے تے جا کے جس ویلے منجے تے پیا نا تے سر دی اکھاں بند ہوئیاں تے دل دی اکھاں کھل پئیاں حضور آئے حضور نے آ کے اپنے سینے نال لایا پیشانی تے بوسا دیتا تے نورا پریشان ہو گیا کہنے لگا حضور میں تے بڑا بڑا ڈکیٹ میں تے بڑا بڑا چور ساری زندگی کوئی کام چنگا نہیں کیتا میں تے کدی مسجدیں بھی نہیں بڑھیا حضور مسجداں تے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی بڑے بڑے پرہیزگار بڑے بڑے تہجد گزار حضور وہ کتھے میں ایک ڈکیٹ چور حضور میں تے ڈاکے ڈالن والا حضور نے فرمایا تو ڈکیٹ پہلے سی ہن تو حضور دی نماز دا وفادار ہو گیا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک فرمایا ہن تے تو ساڈا وفادار ہے ہن تے تیرے نال یاری لگ گئی نظارے بدلے ہوئے نے ماحول سارا بدلیا ہوا ہے آپ جناب نمازاں بھی شروع کر دیتیاں جناب مسجد جو جانا بھی شروع کر دیتا ڈکیٹیاں بھی چھاڑ دیتیاں سارے کام تو توبہ طائب ہو گئے تو لوگوں نے پوچھا نوریا راتوں رات کی ہو گئی اور راتی دے تو ڈکیٹ سی آج سویرے مسجد جو لگا پھرنا ہے آج نمازاں پڑھنا ہے اور تیرے بندوق تے اسلحے اور تیری آکڑ تیری ٹول اور تیرا پروٹوکول اے سارا کتھے گیا ایک اور رات وچ کی ہو گئی راتی دے چنگا بھلا سے ہن کی بنے انہیں کہ راتی کچھ نہیں ہویا راتی سپنے دے وچ ماہی ملیا تے میں گل وچ پا لیا باواں تے ڈر دے مارے اکھ نہ کھولا متا پھر بھی چڑھنا جا انہیں کہ ہونا کی سی حضور آئے حضور نے اپنی زیارت بھی کروائی اپنے جناب محبتاں تے شفقاں تے نال نوازیاں بھی تے میں دسنا ہے چاہنا ہوں کہ اگر رب نے اپنے دین دا کام لینا ہوئے تو ڈکیٹاں کولا بھی لے رہتا ہے تے اس واسطے سانو حضور دے دین دے نال کھڑا ہو جانا چاہیے آج دے دور دے اندر جس طرح دا نظام چل رہا ہے آج اگر اسلام دے واسطے کھڑے نہیں ہوندے اپنے حق دے واسطے کھڑے نہیں ہوندے تے این دی تہاڈی بیٹیاں دی عزتاں بھی محفوظ نہیں ہون گیاں اے جویں گزشتہ دناں وچ تسی او کالج والا واقعہ سوشل میڈیا تے آندا ہونا جدوں قوم حضور دی نماز تے پیرا نہیں نہ دیندی پھر بندے دے اپنے گھر دی عزتاں بھی محفوظ نہیں رہندی اسی پیچھے ہو گئے اسی ڈر گئے لوگ کے بہ گئے کہ جی باہر نکلیں گے تو انج ہو جائے گا فلاں ہو جائے گا دمکاں ہو جائے گا لیکن دیکھو جدوں اسی حضور دے نال وفا نہیں کیتی تے اج اس ملک دے اندر کدی عزت محفوظ ہے آئے دن کدی کوئی کیس سامنے آ رہا ہوندا ہے کدی کوئی کیس سامنے آ رہا ہوندا ہے کہ خدا را حضور دے دین دے نال کھڑے ہو جاؤ حضور غوث پاک دی 11ویں ہے تے اسی حضور غوث پاک دے منن والے ہاں تے حضور غوث پاک نے بھی جہاد دا درس دتا ہے اسی مولویاں نے صرف تانوں 11ویں دا دسیا ہے کھیراں دا دسیا ہے کہ چاول پکانے نے تے کھیر پکانی پتہ ہے صلاح الدین ایوبی نے جدوں بیت المقدس فتح کیتا تے ادھی فوج نالوں زیادہ لشکر جڑا سی او حضور غوث پاک دے طلباء دا سی اور سلطان صلاح الدین ایوبی خود حضور غوث پاک دے مرید سن آج اسی کہنے ہیں کہ صلاح الدین ایوبی ورگا اللہ حکمران دے تے غوث پاک دیاں 11ویں بھی منانے ہیں لیکن کدی یہ نہیں دسیا کہ غوث پاک نے خالی 11ویں نہیں منائیاں حضور دے نام واسطے تلوار بھی چکی تے میری اج دی گفتگو صرف اینی سی کہ امید ہے کہ اللہ تانوں سمجھ دی توفیق عطا فرمائے واخر دعوایا الحمدللہ رب العالمین